میرے آقا علیہ السلام دے غلاموں ایک قربانیاں اہل بیت اطہار نے پیش کر کے سانو دسیا حضرات کہ اہل بیت اطہار دا گھرانہ آئے وے سیخاں اتے مکھن جمانا ڈاڈا اوکھا کام ہے سیانے حضرات بزرگوں سیخاں اتے مکھن جمانا ڈاڈا اوکھا کام ہے بچڑے دے کے دین بچانا بس سخی حسین دا کام ہے محمد دا کلمہ پڑھ کے مسلمان ہو رہا نال یحییٰ مہدی بول کے کہتا ہے اے دنیا والے میں جدو مسلمانہ دے قرآن کو پڑھیا تو اللہ نے قرآن کو فرمایا ہے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ اللہ نے قرآن کو فرمایا ہے جڑا اللہ کے رستے میں قتل کر دیتا جائے وہ شہید ہوتا ہے اللہ قرآن چکندہ شہید زندہ ہے وہ شہید نو مردہ نہ آکھا دے شہید نو مردہ نہ آکھا دے وہ شہید زندہ ہوتا ہے اور یحییٰ یہودی بول کے کہنے لگا میں سمجھدا ہوں سا شہید کے لیے زندہ ہو سکتا ہے لیکن رب کعبہ دی قسم رب کعبہ دی قسم اس قرآن دی آیت دی تفسیر کربلا وچ حسین نے کر کے دسیا اور پھڑ کربلا دے میدان وچ سارے نیزے جیوے کتے نے پھر بھی قرآن پہ پڑھ گئے پھر بھی قرآن پہ پڑھ گئے حسین میں دس دیتا ہے اور لوگوں قرآن سچا ہے میرا نانا بھی سچا ہے خدا بھی سچا ہے اور وہ خون شہید ہے زندہ بھی ہے اور میرا پھڑ کر بلا دے میدان وچے لیکن میں نیزے تے چڑھ کے قرآن پہ پڑھنا قتل حسین اصل میں مر گئے یزید ہے اسلام زندہ ہوا ہے ہر گئے بلا کے بعد اسلام زندہ ہوتا ہے ہر گئے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بآواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ کیسے بیاں ہو مجھ سے تیری شان یا حسین کیسے بیاں ہو مجھ سے تیری شان یا حسین تسکین مصطفیٰ ہے تیری جان یا حسین تسکین مصطفیٰ ہے تیری جان یا حسین کر کے دکھائے
کھائے تو کوئی نیزے کی نوک پر تیری طرح تلاوت قرآن یا حسین تیری طرح تلاوت قرآن یا حسین کیسے بیاں ہو مجھ سے تیری شان یا حسین تیرے لہو کی دھار سے پائے گا روشنی تیرے لہو کی دھار سے پائے گا روشنی ہر آنے والے دور کا انسان یا حسین ہر آنے والے دور کا انسان یا حسین کیسے بیاں ہو مجھ سے تیری شان یا حسین تسکین مصطفیٰ ہے تیری جان یا حسین اللہ رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دلہا باعث ارض و سما ولی عرب و عجم ولی مدینہ شہنشاہ مدینہ سرور قلب و سینہ فیض گنجینہ صاحب معطر پسینہ امام الانبیاء سید الانبیاء تاجدار انبیاء حبیب خدا جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت واجب الاحترام بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات زوکار آج 3 جولائی 2026 مطابق 17 محرم الحرام 1448 سن ہجری دا خطبہ جمعہ آپ احباب سماعت فرما رہے ہو پچھلے جڑے خطبہ جمعہ المبارک آپ احباب نے سماعت کی تھے اس کے اندر آپ نے سنیا کہ واقعہ کربلا دا پس منظر کیے یہ واقعہ کربلا کیوں پیش آیا ایدیاں وجوہات کی سن واقعہ کربلا دا جڑا میدان کربلا دا جائزہ اس حوالے دنال آپ احباب نے اہل بیت اطہار دیاں قربانیاں نوی سماعت کیتا آج دے خطبہ جمعہ المبارک دے اندر انشاءاللہ کربلا دی واپسی دے حوالے دنال کچھ چیزاں بیان کیتیاں جان گیاں چونکہ تاریخ تو اتنی لمبی ہے کہ انہوں ایک نشست وچ اس طرح تفصیلاً بیان نہیں کیتا جا سکتا لہٰذا کچھ چیزاں وچوں اہم جڑیاں نے شان اہل بیت دے حوالے نال بھی تعلق رکھ دیاں نے صبر اہل بیت استقامت اہل بیت اور پاک بیبیاں دی حیات نال تعلق رکھنے والی کچھ چیزاں انشاءاللہ آپ احباب سماعت کرو گے حضرات زوکار واقعہ کربلا 61 ہجری دے اندر جڑا پیش آیا
اور 10 محرم الحرام شریف والے دن شہدائے کربلا نے اپنی شہادتاں دے اپنی جاناں دے نظرانے جدو اللہ دی بارگاہ وچ پیش کر لے امام حسین پاک رضی اللہ تعالی عنہ آپ دی جس وقت شہادت ہوئی ادھر مکہ شریف دے اندر حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما نبی پاک علیہ السلام دے چچا زاد بھائی نے انہاں نے خواب ویکھیا اوہی وقت سی جس وقت امام حسین رضی اللہ تعالی عنہ شہید ہوئے حضرت عبداللہ ابن عباس نے خواب ویکھیا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم خواب وچ تشریف لے کے آئے نے اور نبی پاک علیہ السلام دی حالت اس طرح دی ہے کہ آپ بہت تھکے ہوئے نے چہرے دوتے پریشانی دے اثرات نے اکھاں مبارکاں دے وچ اتھرو نے اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم رو رہے نے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی جڑی حالت مبارک ہے وہ بالکل عجیب جی محسوس ہو رہی ہے کہ نبی پاک علیہ السلام بڑی تھکن دے اندر نے جی میں بہت لمبا سفر کر کے آئے ہوں حضرات زواکار عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے میں آقا دی بارگاہ چرز کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں کی معاملہ ہے آپ دے جسم مبارک دا کی حال ہے تو یا رسول اللہ کتوں سفر کر کے آئے ہو پریشان کیوں ہو رو کیوں رہے جے تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اے عبداللہ اج میرا پتر حسین کربلا دے وچ شہید ہو گیا میں کربلا دے میدان وچوں اپنے پتر دی شہادت دا جائزہ لے کے آ رہے ہیں اور پتر دے غم دے اندر میری آنکھاں دے وچ اتھرو جڑے جاری نے ویکھ رہے ہیں انج دا خواب میرے آقا علیہ السلام دی زوجہ ام المؤمنین حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے ویکھیا 10 محرم دا دن حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے کہ جدو امام حسین پاک چھوٹے سن تو ایک دن نبی پاک علیہ السلام میرے گھر وچ آئے اور نبی پاک علیہ السلام نے منو ایک شیشی دیتی اس شیشی دے وچ کچھ مٹی سی سیدہ ام سلمہ فرماندیاں نے منو نبی پاک علیہ السلام نے او مٹی والی شیشی پھڑائی تے نبی پاک علیہ السلام نے فرمایا انہوں سنبھال کے رکھی حضرت ام سلمہ کہندی ہیں میں عرض کی تھی یا رسول اللہ تواڈیاں ہور بھی بیویاں موجود نے اور بھی ازواج زندہ نے ظاہری حیات دے نال دنیا دے وچ نے اے شیشی تسی منو کیوں دے رہے ہو اے جڑی شیشی دے وچ مٹی ہے اے مٹی کس شے دی ہے تے یا رسول اللہ سنبھال کے کیوں رکھنا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ام سلمہ میرے کول اللہ دا جبریل آیا ہے اور جبریل نے اے مٹی منو کربلا دے میدان وچ لیا کے دتی ہے جڑی میں شیشی وچ پا کے تینوں بطور امانت دے رہا اس شیشی نو سانپ کے رکھی اور ویکھدی رہی روزانہ اس شیشی وال ایک وقت آوے گا اس شیشی دی جڑی مٹی یہ خون بن جائے گی اور جس دن جس وقت اس شیشی والی مٹی خون بن جائے گی سمجھ جائیں کہ میرے پتر حسین نو کربلا وچ شہید کر دیتا گیا حضرات زواکار حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندیاں نے میں او شیشی سنبھال کے رکھی جدو 10 محرم دا 61 ہجری دے وچ وقت آیا میں خواب ویکھیا نبی پاک علیہ السلام میری خواب وچ آئے حضور علیہ السلام نے اسے حالت وچ ویکھیا جویں عبداللہ ابن عباس نے بیان کیتی ہے کہ تھکاوٹ دے اثرات نے نبی پاک علیہ السلام رو رہے بال مبارک بکھرے ہوئے عرض کی تھی یا رسول اللہ اے حال کی میں ہو گیا ہے تو نبی پاک علیہ السلام نے رو کے فرمایا کہ ام سلمہ کربلا دے میدان وچ ہو کے آیا ماں میرے پتر حسین اور دے خاندان نو کربلا وچ ذبح کر دیتا گیا ہے اللہ دے رستے وچ شہید کر دیتا گیا ہے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندی ہیں جدو میں خواب وچ بیدار ہوئی تے میں دوڑ کے گئی کمرے دے اندر اور جیڑی شیشی نبی پاک علیہ السلام نے بچپن وچ مینوں دتی سی میں جا کے جدو ویکھیا تے او کربلا والی مٹی سی لیکن آج جو خون بن چکی سی وہ واقعی خون بن چکی سی تے میں نو پاک ہو گیا کہ واقعی امام حسین نو کربلا دے میدان وچ شہید کر دیتا گیا حضرات زواکار اے بشارتاں اے ساری چیزاں دی خبراں نبی پاک علیہ السلام نے بچپن تو دتیاں سن اور ایتھے ایک میں عقیدے دی گل وی کردا جاواں اسے گل دے وچوں گل کڈ کے نبی پاک علیہ السلام نے بچپن دے وچ اپنی بیویاں دے وچوں او شیشی کربلا دی مٹی والی کسے ہور بھی
بیوی نو کیوں نہیں دیتی؟ حضرت عائشہ صدیقہ نو حضور دے دیندے یا کسی اور بیوی نو دے دیندے؟ کئی جڑیاں شریکہ حیات امہات المؤمنین نے ازواج مصطفیٰ نے او زندہ سن، ظاہری حیات نہ دنیا وچ سن، لیکن نبی پاک نے اور کسی نو شیشی نہیں دیتی، او شیشی دیتی تے حضرت ام سلمہ نو دیتی تے آکھیا کہ انہوں سنبھال کے رکھی، جدوں کربلا دا واقعہ پیش آیا تے ویکھی اے خون بن جائے گی۔ اے تو پتہ لگیا نبی پاک علیہ السلام نو پتہ سی کہ جدوں کربلا دا واقعہ پیش آیا اودوں حضور دی کوئی بیوی اور ظاہری حیات نہ دنیا وچ نہیں سی، ساریاں دنیا تو پردہ کر چکیاں سن، ایک کوئی زوجہ زندہ سی جنہ دا نام حضرت ام سلمہ ہے۔ میرے آقا علیہ السلام چشم نبوت دے نال، نگاہ نبوت دے نال غیب دی خبر ویکھ رہے سن۔ حضور نو پتہ سی کہ کربلا دا واقعہ پیش ہونا ہے، اس وقت اگر میریاں بیویاں وچوں کوئی بیوی زندہ ہوے گی تے او صرف ام سلمہ ہوے گی۔ نبی پاک علیہ السلام نے علم غیب دی خبر دیتی، چشم نبوت نہ اس گل نو ویکھیا اور حضرت ام سلمہ نو شیشی دے دیتی۔ اجے بھی کہندے نے حضور نو غیب نہیں، او ساڈے نبی دی تے شان اے نبی پاک علیہ السلام جڑا 50 سال بعد واقعہ پیش ہونا سی او دی خبر پہلا ہی دے رہے، اور اونج ہی ہویا جویں جویں میرے آقا علیہ السلام نے بیان کیتا۔ حضرات ذوالوقار حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ نے بھی یہ واقعہ بیان کر دیتا۔ ہن کربلا دے میدان وچ آئیے، کربلا دے میدان وچ جدوں اے 72 تن شہید ہو گئے، امام حسین پاک شہید ہوئے۔ حضرات ذوالوقار امام حسین دا امتحان پورا ہویا، ہن کربلا دا اے واقعہ ایتھے شہادتاں دا جڑا سارے معاملات پورے ہو گئے۔ ہن اس تو بعد جڑا امتحان سی او حضرت زینب رضی اللہ تعالی عنہ دا شروع ہو گیا۔ امام حسین دا امتحان ختم ہویا، ہن سیدہ زینب دا امتحان شروع ہویا۔ امام حسین دی بہن مولا علی دی بیٹی، حضرات ذوالوقار جنوں ویکھ کے لوگ کہندے سن علی دی بیٹی یہ ہے بھی علی ورگی، اچھا بولو ذرا سبحان اللہ۔ علی دی بیٹی ہے بھی علی ورگی ہے، ان جی بہادری، ان جی شجاعت، ان جی صبر، ویسی ہمت، ویسی للکار، ویسی گرج آواز دے اندر اوہی لہجہ جو مولا علی شیر خدا دا سی، اوہی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ دا ہے، اور ایسی پاک دامن، با حیا، با ہمت عورت خدا دی قسم کائنات وچ کوئی نہیں ہوے گی۔ اوے اج کسے دا پراؤ دیاں اکھاں دے سامنے دنیا تو چلا جائے نا ایک پرا حضرات، اور اگر کسے دا پتر چلا جائے تے تساں ویکھیا ہے سارے جان دے ہو او عورتاں دا کی حال بن رہا ہے، او پیراں منجی نو نہیں چھڑ دیاں، منجی جدوں اٹھن لگ دیے تو بہناں بے ہوش ہو جاندیاں نے، پتراں دی لاش اٹھے تے ماما بے ہوش ہو جاندیاں نے۔ او صدمہ قابل برداشت نہیں جدوں کسے گھر دے وچوں کسے دی میت اٹھائی جاندی، نہ بہن برداشت کر سکتی ہے نہ ماں برداشت کر دی، لیکن سوچو تے صحیح ایتھے ایک لاش گھر وچ اٹھے تے اس گھر دا اے حال ہوندا ہے تے واہ سیدہ زینب تہاڈی عظمت نو ساڈا لکھاں تے کروڑاں سلام، جس دے سامنے پتر بھی قربان ہو گئے، چار پائی نہیں ہے، زمین گرم تپدی ریت تے لاشے نے انہاں دی بے حرمتی کیتی جا رہی۔ امام حسین رضی اللہ تعالی عنہ ورگا ویر، اور کلا حسین نہیں، امام حسین دے کتنے اور بھائی نے جڑے کربلا میں شہید ہوئے۔ امام حسین دے سکے پرا حضرت عباس ابن علی، حضرت عبداللہ ابن علی، حضرت ابو بکر ابن علی، حضرت عمر ابن علی، حضرت عثمان ابن علی، اے علی پاک دے تینوں پتر ابو بکر عمر عثمان یہ بھی کربلا میں شہید ہوئے نے، انہاں دا نام ہے تاریخ کربلا دے اندر۔ اور پتہ لگدا ہے اے بھی کہ علی نو ابو بکر عمر عثمان نہ پیار کنا سی، اور مینوں تے تانوں کسے دے نال نفرت ہوے گی نا، اگر کسے دا بغض میرے دل وچ ہوئے گا یا کسے دے نال میری دشمنی چلدی ہوے گی تے میرے گھر پتر ہوے تے میں اپنے پتراں دا نام کدی دشمن دے نام تے نہیں رکھنا۔
میں کدی جتنا نفرت کرنا اس دے نام دے اوتے اپنے پتراں دا نام نہیں رکھاں گا، او دے نام تے رکھاں گا جدے نال مینوں پیار ہوے۔ حضرت علی پاک نے اپنے پتراں دا نام ابو بکر بھی رکھیا ہے، عمر بھی رکھیا ہے، عثمان بھی رکھیا ہے تے علی پاک نے دسیا ہے کہ مینوں ابو بکر عمر عثمان نہ بڑا پیار ہے، اس واسطے تے پتراں دا نام رکھیا ہے۔ اے امام حسین دے سارے پتر کربلا وچ امام حسین دے بھرا اے بھی شہید ہوئے نے۔ حضرات ذوالفقار ہن سیدہ زینب دی عظمت تو قربان جائیے، پتراں دے لاشے حسین ورگے ویر، عباس ورگے ویراں دے لاشے کربلا دے میدان وچ تڑپ رہے۔ حضرات ذوالفقار لیکن سیدہ زینب نے نہ پردہ چھڑیا ہے نہ سجدہ چھڑیا ہے، نہ سجدہ چھڑیا ہے نہ پردہ چھڑیا ہے، نہ وویلا کیتا ہے، نہ اپنے وال نوچے نے، نہ وین کیتے نے، صبر کیتا ہے اور ہمت اور استقامت دے نال اللہ دی رضا تے راضی رہیاں۔ حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام دے غلاموں، حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہا کربلا دے میدان وچ آپ دا امتحان شروع ہویا، ہن سامنے لاشیں نے ساریاں دے۔ میرے آقا علیہ السلام دے غلاموں، حضرت زینب رضی اللہ تعالی عنہ نے ویکھیا جدو 11ویں رات آئی، 10 محرم تو بعد جڑی رات سی، یہ رات جدو آئی تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے اپنے ویراں، اپنے بھانجیاں، اپنے پتراں، اپنے بھتیجیاں دے لاشاں دے اوتے آ کے پہرا دیتا، تلوار پکڑی تاکہ کوئی جانور، کوئی درندہ بھی میرے انہاں پاک گھرانیاں دے افراد دی بے حرمتی نہ کرے۔ توجہ ہے تہاڈی؟ سیدہ زینب تلوار لے کے آ گئیاں اور تلوار لے کے علی دی شیر بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا با پردہ ہو کے پہرا دے رہیاں نے۔ حضرات ذوالفقار دیکھو کتنا حوصلہ ہوئے گا، کدی تصور تے کرو کربلا دے میدان دا، آلے دوالے لاشاں دے ڈیر نے اور ساریاں ہی اپنیاں نے، اور اوتھے کلی خاتون کتنی ہمت تے حوصلے والی ہوئے گی کیونکہ خون مولا علی دا ہے، اور تلوار لے کے کھلوتیاں نے اور حفاظت کر رہیاں، پہرا دے رہیاں۔ حضرات ذوالفقار سیدہ زینب نے ویکھیا کہ ادھی رات دا ویلا ہو رہا تے ایک گھوڑ سوار تیزی دے نال انہاں لاشاں ول بڑھدا ہویا آ رہا، گھوڑے دے اوتے سواری تے سوار ہے۔ حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نے آکھیا کہ آن والیا ذرا دھیان نال آویں، دیکھیں کہ میرے پتراں دیاں لاشاں نے، اے بڑے پاک گھرانے دے پاک لوگ لیٹے ہوئے نے، آرام کر رہے نے، تے ویکھیں کسے دی بے حرمتی نہ ہو جائے، کسے دے لاشے دے اوتے گھوڑے دا سواری دا پیر نہ آ جائے۔ حضرات ذوالفقار حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے جدوں اس گھوڑ سوار نو گل کیتی نا تے گھوڑ سوار بول کے کہن لگا کہ سیدہ زینب نو بول کے کہن لگا کہ اے بیٹی زینب، دس بی بی اے کدا لاشا ہے؟ تے بول کے آکھیا اے میرے ویر حسین دا ہے۔ اے کدا لاشا ہے؟ اے میرے ویر عباس دا ہے۔ اے کدا لاشا ہے؟ اے میرے پتر اون تے محمد نے 10-11 سال دے بچے۔ اے کدا لاشا ہے؟ اے قاسم میرے پرا حسن دا پتر ہے۔ حضرات ذوالفقار جدو سارے دا نام لے کے حضرت زینب رضی اللہ تعالی عنہ نے یہ چیزاں نو بیان کیتا نا تے انہوں گھوڑ سوار ٹرن لگا تے حضرت زینب رضی اللہ تعالی عنہ نے پچھوں آواز دیتی تے آواز مار کے نا حضرت زینب رضی اللہ تعالی عنہ کہن لگیاں کہ آن والیا میرے کول تے پوچھ رہی ہے لاشے کدے نے تے چپ کر کے واپس مڑ چلنا، سواری دی مہار جڑی موڑ لئیا، جاندیاں جاندیاں دس کے تے جا تو ہے کون ہے؟ کون ہے جڑا اس ویلے آ کے تے پاک گھرانیاں دے متعلق تو پوچھنا پیا ہے۔ حضرات ذوالفقار اس وقت اس گھوڑ سوار نے اپنے سواری دی مہار نو موڑیا ہے، اپنے چہرے دے تو پردہ ہٹایا ہے تے حضرات ذوالفقار بول کے کہن لگے میاں محمد بخش نے رنگ پیش کیتا، مارے آواز نبی نے اگوے آواز نبی نے اگوے فرمان سنایا، تجھ غریب دا نانا بچڑی تیرا پہرا دیکھنا۔
حضرات زیوکار ہونے والے نے آکھیا بچیے میں اور کوئی نہیں تیرا نانا مصطفیٰ آیا میں حضرات زیوکار میرے آقا علیہ الصلوۃ والسلام جو حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ نے جواب دیتا ہے سیدہ زینب دی آنکھوں وچ اتھرو آ گئے میرے آقا علیہ السلام نے اپنی بیٹی نو سینے نال لایا ہے اپنی بیٹی دے سر تے ہاتھ پھیریا میرے آقا علیہ السلام نے فرمایا بیٹی میں نانا تیرا سویر دایا میں دی رات ویلے تیرا پہرا ویکھن واسطے آیا ورنہ سویر دا کربلا دے وچ موجود ہے نہ ویکھیا ہن نے قربانی کیویں پیش کیتی ہے نہ ویکھیا ہے میرے پتر قاسم نے قربانی کیویں پیش کیتی ہے میرے پتر علی اکبر نے قربانی کیویں پیش کیتی ہے میرے پتر اصغر نے قربانی کیویں پیش کیتی ہے عباس نے بازو کیویں کٹائے میں حسین نے سجدے وچ سر کیویں کٹایا ہے اے میری بیٹی میں سویر دیا کہ یزیدیاں دے ظلم نو بھی ویکھیا ہے حسینیاں دے صبر نو بھی ویکھیا یزیدیاں دے ظلم نو بھی ویکھیا حسینیاں دے صبر نو بھی ویکھیا فرمایا کہ سویر دا آ کے سارا کچھ ویکھ رہا میرے آقا علیہ السلام دے غلام حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نے ایک کلیا پہرا دیندیاں ہوئے رات گزاری جدو 11 محرم دا دن آیا انہاں یزیدیاں نو اجے سکون نہیں ملیا میرے آقا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے جسم مبارک دے اتے آ کے انہاں گھوڑے دوڑائے یار سوچو تے صحیح ذرا توجہ تے کرو آج کسے دا ویر دنیا تو چلا جائے نا تے او پین کی کر دیئے اپنے ویر دے آکے متھے نو چم لیں دیئے او مرے ہوئے پرا دے متھے نو چم دیئے او دے جسم نو ہاتھ لگان دیئے پین نو سکون مل جائے کوئی آسرا ہو جائے سوچو میرے آقا حسین دی بہن زینب جدوں ویر حسین دے لاشے کو لائی ہوئے گی تے آکے چہرے نو چمنا چایا ہوئے گا تے میرے آقا حسین دا ساری نال کوئی نہیں میرے آقا حسین دا سر قلم کر کے نیزے دی نوک اتے وے اور آقا دا حسین دا جرا جسم مبارک کربلا دی ریت اتے وے صرف دھاڑے سر کوئی نہیں اس وقت سیدہ زینب تے کی گزری ہوئے گی جدو پراد چہرے دی زیارت بھی نصیب نہ ہو سکی حضرات زیوکار لیکن قربان جاما اے مجبور نہیں سی گھرانا طاقت نہیں سی طاقت ہندیاں زور نہ لایا او بیٹھے مان رضائی دنیا اتو پیاسے ترگے دین دنی دے شاہی میرے آقا علیہ السلام دے غلام حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نے بیکھیا جدو اگلا دن آیا انہاں یزیدیاں نے جنہیں انہاں دے مرے سن انہاں دے جنازے پڑھے جنازے پڑھ کے اپنے یزیدیاں نو دفن کر دیتا سیدہ زینب اور انہاں دے گھرانے دے جتنے 72 تن شہید ہوئے نے انہاں آکھیا جڑے جڑے وارث ہیں او دفن کر لو حضرات زیوکار ارد گرد دے قبیلیاں دے وچوں حضرت حر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے خاندان والے جڑے قبیلے دے لوگ سن آکے انہاں لاشیں اپنے اپنے دفن کر لے لیکن امام حسین حضرت عباس قاسم علی اکبر علی اصغر جننے اہل بیت اطہار دے گھرانے دے نے انہاں دا تے مردی پیچھے کوئی نہیں سی ایک کوئی زین العابدین بچہ سی او بھی بیمار سی او بھی بستر علالت دے ہوتے سی زین العابدین کلا ہے اس تو علاوہ سیدہ زینب اور پاک دامن بیبیاں نے کوئی جنازہ پڑھن والا بھی موجود نہیں میرے آقا علیہ السلام دے غلاموں 3 دن بعد یہ لاش کربلا دی ریت تے پہرے 3 دن بعد جدو قافلہ ٹوریا نا یزیدیاں دا کہ اسی ہن ابن زیاد دے دربار وچ سر حسین دا لے کے جانا ہے یزید دے دربار وچ لے کے جانا ہے انہاں نے 50 بندیاں دی ڈیوٹیاں لائیاں جڑے پاک گھرانے دے سن سر انہاں نو نیزے دی نوک تے کیتا تے امام حسین دا خولی اے لعین مردود سی اے دے ہاتھ وچ نیزہ دے دیتا گیا کہ حسین دا سر جڑا اینو تو پکڑ کے جانا ہے اور 50 دے قریب سپاہیاں دی ڈیوٹی لگی جنہ او سراں دے ارد گرد حفاظت کرنی سی تاکہ انہاں سراں دے قریب کوئی نہ آ سکے 50 فوجیاں دی ڈیوٹی لگا دیتی گئی جدی سربراہی قیس بن اشعث نامی بندے نے کیتی حضرات زیوکار ہن ایک قافلہ ٹریا حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نے زین العابدین نو آکھیا کہ انہاں یزیدیاں نو کہہ ہور تے تسی ساڈی کوئی گل نہیں مننی تے نہ اساں تواڈے کو کوئی منوائی ہے لیکن میرا دل کردا ہے جاندیاں جاندیاں میں اپنے ویر حسین دے جسم نو ویکھ جاواں
اے جدو کربلا دے وچوں اے قافلہ ٹرے تو میں جانتے ہیں اپنے ویر حسین دے جسم نو ویکھنا چاہنی ہاں حضرات زوکار سیدہ زینب نے جدو جاندے ہیں حضرت امام حسین دے جسم مبارک نو ویکھیا تے اکھاں وچ آنسو جاری ہو گئے حضرات زوکار سیدہ زینب رضی اللہ تعالی عنہ جس وقت ٹریاں ہونگیاں شام دے ویلے میاں محمد بخش کہندے نے بی بی زینب ایک بل بل کے شام والے جد چلی کمب گیا سی عرش خدا دا تے قبر رسول دی حلی کمب گیا سی عرش خدا دا تے قبر رسول دی حلی دوجے الفاظ وچ پیش کراں تے عاشق نے دا رنگ انج پیش کیتا ہے سانو پتہ کی ویر دی لاش اُتے سانو پتہ کی ویر دی لاش جس دم چھڑ کے ٹر دیے پین تکی ہونا پوچھو زہرا کو نیزے دی نوک اتے جدو تڑپے حسین تے کی ہوگا پوچھو زہرا دانے سے دنوں کیوتے جدو تڑپے حسین تے کی ہوگا علیہ السلام دے غلاموں جدو ہن کربلا دا ایک قافلہ ٹریا واپس مدینے ول دمشق ول اس وقت دے بارے ہن کی ماحول سی اے سنو گے تے تڑپ جاؤ گے تاریخ دیاں کتاباں وچ آندا ہے کہ جدو امام حسین نو شہید کر دتا گیا اسے وقت آسمان دے وچ خون دی بارش ہوئی آسمان وچ خون آیا تاریخ دیا کتاباں میں لکھیا ہے کہ امام حسین پاک میں جدو شہید کر دیتا گیا تو یزیدی اور پورے ملک شام اور پورے دنیا دے اندر روایتاں میں چوندا ہے جیڑا پتھر چکیا جاندا ہے اس پتھر دے تھلیوں خون نظر ہوندا ہے پتھر دے تھلیوں بھی خون نظر ہوندا ہے شام دیاں دیواراں دے تے خون دے چھٹے نظر ہوندے ہیں قدرت خدائی اینا روئی ہے کہ ہر پاسے خون ہی خون اے تسی غور کیتا ہونا ہے شام میں جدو سورج ڈوبدا ہے نا تے سورج جدو ڈبن لگدا ہے تے لالگی چھا جاندی ہے سرخی چھا جاندی ہے امام حسین پاک تو پہلے روایتاں وچ ہوندا ہے اے سرخی آسمان تے موجود نہیں سی انج سرخی نہیں سی بندی لیکن وہ ویلا اثر دا ویلا سی جدو امام حسین پاک کو شہید کیتا گیا اس وقت خون آسمان سرخ ہو گیا اور اس وقت تو لے کے امام حسین دی شہادت تو لے کے اے آسمان دے تے سرخی پیدا ہونا شروع ہو گئی ایسا ہونا یزیدیاں دا ہونے عبرتناک انجام ہویا سیدہ زینب نے آکھیا پتر زین العابدین انہاں یزیدیاں نو کہہ انہاں نو سنا دے کہہ دے جنہ تسی ساڈے تے ظلم کرنا سی تساں کر لیا ساڈا امتحان ہن ختم ہو گیا پورا ہو گیا ہن تواڈے ذبح ہون دا ویلا آ گیا ساڈے جن افراد تساں ذبح کرنے سن کر لے اج تو تسی ساڈے جانور نو بھی ذبح کرنا چاہیا اللہ ساڈا جانور بھی ذبح نہیں ہون دے
انہاں امام حسین دے قافلے تے ایک اونٹ پھڑیا یزیدیاں نے اونٹ نو ذبح کیتا کہ بھوک لگی ہے کچھ کھا لئیے اونٹ دا گوشت بنایا اینا ٹائم لایا اونٹ نو ذبح کرن تے گوشت بنان تے جدو انہوں چولہے تے رکھیا نا تے برتن دے وچ پا کے انہاں پکانا شروع کیتا جدو پک گیا ہن جدو کھان واسطے اس یزیدی فوج نے سالن باہر کڈنا چاہیا تو روایتاں دے وچ ہوندا ہے کہ انہاں ویکھیا کہ وچ گوشت بھی کوئی نہیں بوٹی بھی کوئی نہیں ہڈی بھی کوئی نہیں وہ سارے دا سارا پکیا پکایا جڑا گوشت دی خون وچ تبدیل ہو گیا وہ بھی خون بن گیا ہن تڑپ رہے یزیدی پانی دا کٹ اندر چلا جائے کھانے دا لقمہ اندر چلا جائے جس چیز نو ہاتھ لاندے نے یزیدی اوہے خون بن جاندی سیدہ زینب نے آکھیا ہن تواڈا ویلا شروع ہو گیا جی ساڈا صبر پورا ہو گیا ہے ہن تواڈا ویلا شروع ہو گیا ہے ہن اللہ وکھائے گا کہ حسین دی شان کی ہن حسین دا مقام اللہ وکھائے گا قتل حسین اصل میں مر گئے یزید ہے اسلام زندہ ہوا ہے ہر گئے بلا کے بعد اسلام زندہ ہوتا ہے ہر گئے امام حسین پاک دا ہن قافلہ ٹردا جا رہا ہے ہن ویکھو اللہ نے ہن اس حسین دے گھرانے دیاں شاناں کیویں وکھائیاں نے امام حسین دیاں شاناں کیویں وکھائیاں ہیں حضرات ذوالفقار امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا ایک قافلہ ٹردا جا رہا رستے وچوں کوفے دے بازار آئے اور انہاں بازاراں دے وچ ایک یحییٰ نام دا یہودی اپنی چھت دے اوتے بیٹھ کے اپنی کتاب دی تلاوت پیا کردا سی او یہودی سی مسلمان نہیں سی بڑا قبیلے دا منیا تنیا سردار سی او یحییٰ یہودی اپنے کوٹھے تے بیٹھ کے تلاوت پہ کردا تے انہیں ویکھیا کہ بازار دے وچوں قافلہ پہ گزردا ہے اور نیزے نظر آ رہے نے نیزیاں دے اوتے کچھ سر نے اونوں پڑھدیاں نا اپنی جڑی کتاب سی دی تلاوت کردیاں کان وچ آواز آئی کہ کتے کوئی بندہ قرآن پہ پڑھدا انہیں ارد گرد ویکھنا شروع کیتا کہ مینوں آواز کتھوں آ رہی ہے مسلماناں دے قرآن پڑھن دی حضرات ذوالفقار جدوں انہیں ارد گرد چاتی ماری انہیں ویکھیا کہ میرے بالکل چبارے دے قریب ایک نیزہ تے نیزے دے ہوتے سارا بڑا نورانی ہے چہرہ بڑا نورانی ہے لیکن مٹی پئی ہے اور خون دے جڑے چھنٹے نے او چہرے دے ہوتے نے جدوں انہیں ویکھیا نا سر نو تے ویکھیا کہ سر دے لب پہ ہل دے او سر کیدا سی میرے آقا امام حسین دا سر سی واہ حسین تیری شام تو قربان جائیے حضرات ذوالفقار امام حسین دے سر دے لب پہ ہل دے او دوڑ کے تھلے آیا جدوں یحییٰ نے آ کے ویکھیا تے پورا قافلہ کچھ پاک بیبیاں نے جنہاں نو ننگیاں پلانا دے اوتے اونٹ دیاں ننگیاں پٹھاں دے اوتے سوار کیتا گیا تاکہ انہاں پاک بیبیاں نو تکلیف پہنچے معاذ اللہ حضرات ذوالفقار ایک قافلہ ٹردا جا رہا ہے او دوڑ کے اس فوج دے جڑا سپاہی سی دے کول آیا آ کے کہن لگا کہ یہ قافلہ کدا ہے یہ کون لوگ نے جنہاں نو تسی نیزاں تے ٹانگ کے لا کے جا رہے ہو او ملعون دنیا دے لالچی لوگ کہن لگے کہ اے یزید دے باغیاں دا سارے انہاں بغاوت کیتی ہے لہذا اس واسطے انہاں نو قتل کر دتا گیا انہیں آکھیا ہے کون انہیں آکھیا کہ اے ساڈے نبی دا دوترا حسین ہے انہیں آکھیا دی ماں دا نام انہیں آکھیا ماں دا نام فاطمہ الزہرا تے باپ دا نام علی ہے جدوں یحییٰ نے سنیا تے اودیاں چیخاں نکل گئیاں کہن لگیا اوے لعنتیو او جس نبی دا کلمہ پڑھ دے ہو اسے نبی دے دوترے دا حال کر دیتا او دنیا دے کتےو جس نبی دا کلمہ پڑھ دے ہو اس نبی دے دوترے دا انہا ظلم حضرات ذوالفقار ہے تو یہودی سی کہن لگیا لیکن منو ذرا اس سر دے قریب نہیں ہونے دیں دے انہیں کچھ پیسے دیتے انہوں نے کئی پیسہ چاہی دا سی پیسے دے پجاری سن انہیں پیسے دیتے امام حسین دے سر کو رایا جدو آکے لب لائے نا انہیں کن نال لب لائے اپنے کن دے نال تو انہیں ویکھیا امام حسین قرآن پہ پڑھ دے ان میں پڑھا امام حسین تے سر وچ آواز کی آ رہی ہے حضرات ذوالفقار رب کائنات قرآن تلاوت فرما رہے اللہ نے قرآن وچ فرمایا ہے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ
حضرات زواکار امام حسین کے سر انور وچ آواز آ رہی قرآن پڑھنے دی آواز آ رہی ہے یحییٰ دا ایمان تازہ ہو گیا وہ بول کے کہنے لگا ہے میرے قبیلے والے آج میرا ایمان پہ کہندا ہے آج میرا ضمیر پہ کہندا ہے حسین سچا ہے حسین سچا ہے او جدا تھڑ نال ہی کوئی نہیں او سارے دے تھڑ تو آواز آئے لیکن سر دے وچوں بھی قرآن پڑھنے دی آواز آ رہی ہے انہیں آخیا میں محمد دا کلمہ پڑھ کے مسلمان ہو رہا نالے یحییٰ یہودی بول کے کہندا ہے او دنیا والے میں جدو مسلمانوں دے قرآن کو پڑھیا تو اللہ نے قرآن چ فرمایا ہے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ اللہ نے قرآن وچ فرمایا ہے جڑا اللہ دے رستے وچ قتل کر دتا جائے او شہید ہوندا ہے اللہ قرآن وچ کہندا شہید زندہ ہے او شہید نو مردہ نہ آکھیا جے شہید نو مردہ نہ آکھیا جے او شہید زندہ ہوندا ہے او یحییٰ یہودی بول کے کہنے لگا میں سمجھدا ہوندا سا شہید کیویں زندہ ہو سکدا ہے لیکن رب کعبہ دی قسم رب کعبہ دی قسم اس قرآن دی آیت دی تفسیر کربلا وچ حسین نے کر کے دسیا ہے او تھڑ کربلا دے میدان وچ سارے نیزے دی لوگ ٹوٹے نے پھر بھی قرآن پہ پڑھ گئے پھر بھی قرآن پہ پڑھ گئے حسین میں دس دیتا ہے اور لوگوں قرآن سچا ہے میرا نانا بھی سچا ہے خدا بھی سچا ہے اور وہ میں شہید ہے زندہ بھی ہے اور میرا تھڑ کربلا دے میدان وچے لیکن میں نیزے تے چڑھ کے قرآن پہ پڑھنا تفسیر حسین کر کے دسی کہ شہید زندہ ہے اے کیویں زندہ ہے حسین نے دسیا اے اونج سمجھ نہیں سی اونی شہید کیویں زندہ ہے لیکن حسین نے قرآن پڑھ کے دسیا کہ اونج زندہ ہے یحییٰ یہودی نے جب کلمہ پڑھیا نا تے کہن لگا تساں ظلم کیتا تانوں انج نہیں جان دیواں گے سردار سی اپنے قبیلے دے بندے اکٹھے کر لے کہن لگا اے سر ساڈے حوالے کر دیو او یزیدی کہن لگے نہیں کرنا حضرات زواکار یحییٰ کہن لگا پھر انج نہیں جا سکدے جدوں کلمہ چ پاکاں دا پڑھ لیا تے ہن دل بھی انہاں دا تے جان بھی انہاں دی ہیں اے تے موقع ہے انہیں آکھیا میں اپنا آپ قربان کر دیواں گا حضرات زواکار او یحییٰ یہودی مقابلے دے وچ آیا جدوں مقابلے دے وچ آیا نا تے انہیں جنگ شروع کر دتی کئی یزیدیاں نو واسطے جہنم کیتا او دے قبیلے دے لوگ بھی نال مل گئے لیکن آخر کار جدوں انہاں مل کے حملہ کیتا تے یحییٰ جیڑا ہے اے وی شہید ہو گیا اور میں دوسرے الفاظ وچ کراں کما جیڑے شہیداں نے جامع کوثر دے حوض کوثر دے جام پینے سن نانا مصطفیٰ دے ہتھوں قیامت والے دن اس حوض کوثر دے کنارے اتے ایک اور شہید دا اضافہ ہو گیا یحییٰ دے مقدرہ وچ حوض کوثر دا جام آیا اور امام حسین تو انہیں جان قربان کر دی ایسا عشق اور جذبہ سے اتھوں لوگاں دا حضرات زواکار ایتھوں ایک قافلہ ہن ایڈ لوگ ڈر گئے انہاں یزیدیوں نے پتہ لگ گیا کہ جنوں پتہ لگدا پیا کہ اسی آلے رسول تے ظلم کر بیٹھے ہیں وہی ساڈے خلاف ہوئی جا رہے ہن انہاں نے کی کیتا بچ کے جانا شروع کیتا انہاں کہا شہراں وچوں چھڈو لوکاں تہاڈا دشمن بن جانا ہے تسی جنگلاں دے وچوں لے کے اینو دمشق تک پہنچو ہن جنگلاں دے وچوں جانا شروع کیتا رستے وچ ایک جگہ آئی پہاڑی علاقہ آیا اوتھے آ کے انہاں نے ویکھیا کہ قریب ایک گرجا گھر بھی ہے وہ جگہ انہاں نو محفوظ نظر آئی اوتھے آ کے انہاں نے قیام کیتا کہ ایتھے رات گزارنے آ تے سویرے سویرے اٹھ کے اگاں ٹر پواں گے ہن یزیدیاں نے اوتھے رات گزارنے واسطے قیام کیتا امام حسین پاک دا سر انور انہاں نے ایک دیوار دے نال لگا دیتا نیزے دی نوک تے ہن اس گرجے گھر دے اندر عیسائیاں دا بہت بڑا پادری سی جیڑا اس گرجے گھر وچ کلا عبادت کردا سی کوئی بندہ او دے گرجے وچ نہیں سی ہوندا نہ او باہر نکلدا سی لیکن جدوں عیسائیاں دے پادری نے ویکھیا نا ادھی رات دا ویلا ہویا تے اونوں اپنے گرجے گھر
گھر دی جڑی باری سی نا کچھ سوراخ سی او دے وچوں روشنی نظر آئی کی نظر آئی روشنی انہوں عیسائیاں دا پادری بڑا حیران ہویا کہ اگے اج تک منظر نہیں ویکھیا یہ روشنی کیڑی شے دی ہے جدوں او باہر نکلیا انہیں ویکھیا بہت بڑا قافلہ ہے جدے وچ فوج بھی ہے کچھ پاک بیبیاں نے کچھ سر نے جڑے نیزے دی نوک اُتے نے او بڑا حیران ہویا تے آ کے انہیں ویکھیا کہ روشنی کتھوں پئی ہوندی ہے جدوں انہیں ویکھیا تے اے روشنی ایک سر دے وچ آ رہی ہے او سر کدا سی امام حسین دا سر مبارک حضرات زواکار او عیسائی پادری آگے کے فوجی میں بول کے کہندا ہے اے جڑا سر نیزے دی نوک اُتے وے سر کیدا ہے حضرات زواکار او بلید بول کے کہن لگا یزید دے باغی دا سر یزید دے باغی دا سر انہیں یزید دی بیعت نہیں کی تھی اس واسطے سر قلم کر دیتا گیا حضرات زواکار او عیسائی پادری بول کے کہن لگا او لعنتیا او تو باغی بات کرنا ہے مجھو پیدا کرنے والے کی قسم ہے اے دے چہرے دا نور ویکھ کے مینوں باغی نہیں لگدا اے دے مسجد دا نمازی پہ لگدا باغی نہیں لگدا ہے تے کوئی نمازی لگدا ہے اینا چہرہ روشن حضرات زواکار کہن لگا ہے کون انہاں آکھیا دا نام حسین ادی ماں دا نام فاطمہ باپ دا نام علی نانے دا نام محمد مصطفیٰ او ہے تے عیسائی سی لیکن جدوں انہیں بھی سنیا تے چیخ ماری اور کہن لگا لعنتیو ساڈے نبی عیسیٰ علیہ السلام نے اور ساڈے نبی دے نال کوئی نسبت رکھن والی سانو چیز مل جائے اسی اس شے دا اینا ادب کرنے ہاں تسی اپنے نبی دے خون نہ اتنا ظلم کیتا ہے وہ نبی دے پترہ نہ اتنا ظلم کیتا جے اور انہاں نو باغی پہ کہندے ہو جنہ دے گھر دا کلمہ پڑھ کے مسلمان کے حالت دے ہو او عیسائی نے جدوں امام حسین دا سر ویکھیا تے محبت پیدا ہوئی اور جڑا محبت کرے حسین نال تے اللہ نو اجر عطا نہ کرے کیویں ہو سکدا ہے جدوں عیسائی نے ویکھیا نا تے کہن لگا انج کرو ایک رات واسطے رات تے تساں رہنا ہی ہے اے حسین دا سر مینوں نہیں دے دیندے ہائے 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 اے سر مینوں دے دیو جدوں انہاں کیا نا کہ دے پیسے لگن گے انہیں 10,000 درہم دیتا 5,000 درہم دی ایک تھیلی امام حسین دا پیار ویکھو دے دل وچ 10,000 درہم ایک رات واسطے انہاں آکھیا رات رہنا تے ہے ہی ہے تے اے رات اپنے گھر رکھ لے گا نالے تے چلو حفاظت وچ رہ جا کوئی اگے پیچھے نہ ہوے گا اے دے گھر وچ رہے گا تے سویرے سر لے لیں گے انہاں لعنتیاں نے 10,000 دی او جدوں تھیلیاں چک کیتیاں تے انہاں نوں سکے نظر آئے کہ واقعی درہم نے حضرات زواکار لیکن جدو او پادری اپنے گھر وچ لے کے گیا نا امام حسین دے سر مبارک نو قربان جاواں اودے پیار تو اونے امام حسین دا سر مبارک سامنے رکھیا تے ویکھی جاوے امام حسین دے چہرے دی زیارت کری جاوے انہیں پانی لے آندا امام حسین پاک نے زلفاں مبارک نو صاف کیتا کٹا پیا سی خون لگا سی چہرے تے خون نو صاف کیتا عیسائیاں دا پادری حسین دے سر نہ پیار پیا کردا ہے اچانک انہیں ویکھیا کہ امام حسین رضی اللہ تعالی عنہ دے چہرے دے وچوں نور نکلیا ہے آسماناں وال بلند ہویا ہے تے اے میری چھت بھی کراس کر گیا اور آسمان تو لے کے انج پوری لین بج گئی نور دی جڑی حسین دے چہرے دے اوتے سر دے اوتے پے رہی او عیسائیاں دا پادری بڑا حیران ہویا حضرات زواکار او نور کادا سی دس دیا او نور کادا سی او نور اللہ دے نوری فرشتیاں دا سی جڑے فرشتے ادھی رات دے ویلے حسین دے چہرے دی زیارت کرن واسطے نازل ہو رہے سن او پوری لین بجی ہے حسین دے چہرے دی زیارت کرن واسطے آ رہے عیسائیاں دے پادری نے جدوں سارا منظر ویکھیا او دے دل وچ ہور محبت پیدا ہوئی اچانک وہ دی نظر پئی امام حسین دے لب ہلنے شروع ہو گئے حضرات زواکار جدوں نے کر لایا امام حسین دے لبہار مبارکہ وچوں قرآن دی آواز آئی ہے حضرات زواکار ایڈا خوبصورت قرآن پہ پڑھ دینے حضرات زواکار توجہ کرو اور آج میں قرآن پڑھنا
کوئی حافظ قرآن پڑھ جائے کوئی قاری قرآن پڑھ جائے اگر کوئی مصر دا قاری قرآن پڑھ جائے اگر دل وچ قرآن دا پیار ہو تو سننے والے دے روگ میں کھڑے ہو جاندے نے قرآن سن کے اکھاں وچ اتھرو جاری ہو جاندے نے اور اج 1500 سالاں بعد اگر کوئی قاری قرآن پڑھ جائے سننے والے دا حال ہوندا ہے اس پادری دا کی حال آئے گا جنہوں اس حسین دی زبان وچ سنیا ہے جس حسین نے نانا مصطفیٰ نے آپ قرآن پڑھایا حضرات زواکار جی پادری نے قرآن سنیا اس پادری دے دل وچ محبت حسین ہور پیدا ہو گئی حضرات زواکار ساری رات روندے نال امام حسین دے سر مبارک نال پیار کردا ہے جدوں دن چڑھیا سردی دا ویلا ہویا حضرات زواکار نا فوجیاں نے یزیدیاں نے بوا کھڑکایا کہ تیرا ٹائم پورا ہو گیا سر واپس کر دے جدوں عیسائی پادری سر دین واسطے آیا ہے حضرات زواکار نالے سر پہ دیندا ہے نالے سر واپس پہ کردا ہے نالے کلمہ پہ پڑھ لے نالے کلمہ پہ پڑھ لے حضرات زواکار یزیدی بول کے کہنے لگے تو تے عیسائیاں دا بڑا بڑا پادری ہے مسلمان نہیں اور تو ساڈے نبی دا کلمہ کیوں پڑھا پڑھنا ہے اور تو پادری بول کے کہنے لگا او یزیدیو کسی حسین دا قتل کر کے ہمیشہ واسطے لعنتی بن گئے اور کسی حسین کو قتل کر کے ہمیشہ واسطے مردود بن گئے لیکن میں ایک رات حسین نہ پیار کر کے اور دنیا آخرت وچ بختہ والا بن گیا وا اور پادری بول کے کہنے لگا اور تمہیں پتہ نہیں کلمہ کنے پڑھایا ہے لیکن رب کعبہ دی قسم آج حسین نال پیار کیتا ہے میں کلمہ آپ نے پڑھا حسین دے نانے نے آ کے پڑھایا آخیا میں آپ نہیں یا حسین آخیا میں حسین میں پیار کیتا کہ نانا مصطفیٰ نے آپ کلمہ پڑھایا ہے واہ حسین سر نیزے دی نوک تے وے لیکن امام حسین دی کرامت دیکھو کتے یہودی کلمہ پہ پڑھ دینے کتے عیسائی کلمہ پہ پڑھ دینے شان ہے میرے آقا علیہ السلام دے حسین دی حضرات ہن ٹورتے ہیں قافلہ جدو کوفے دے بازاراں وچ آیا ابن زیاد دا دربار آیا اس خبیث نے امام حسین دا سر اپنے اگے رکھیا اور چھڑی مارن لگا لبان امام حسین دے لبا تے چھڑی ماری کہنے لگا حسین پتہ لگیا یزید دی بیعت نہ کرن دا کی نتیجہ ہے اج یزید دی بیعت کر لیندا تے انج کدی نہ ہوندا ویکھ ساڈیاں تلواراں نے تینو ہرا دتا ہی حضرات زواکار انجی قافلہ جدو یزید دے دربار وچ پہنچیا یزید نے بھی لبا تے چھڑی لا کے آکھیا کہ اسی جت گئے تے تو ہار گیا ہے حضرات زواکار امام زین العابدین نے دیکھیا کہ ادھر اذان ہونا شروع ہوئی جدو مؤذن نے پڑھا نا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ جدو مؤذن نے اینی گل کیتی امام زین العابدین نے فرمایا تینو ایسے محمد نا دی قسم ہے ایدا واسطہ ہی ایتھے ہی رک جا جدو مؤذن رکیا امام زین العابدین نے یزید وال ویکھیا فرمایا 10 اذان وچ تیرے نانے دا نام ہے یا میرے نانے دا نام ہے 10 کدے نانے دا نام ہے یزید چپ ہو گیا امام زین العابدین نے فرمایا او جا یزید خدا دی قسم ہے میرا حسین میرا پاپا حسین سر کٹا کے بھی جنگ کے آئے اور اے آج بھی نہ
نا پیا گونجدا ہے قیامت تک حسین دا نا تے نانے دا نا ہی گونجدا رہے گا جیتدا تے تو تاں جے تیرے نانے دا نا لیا جاندا لیکن حسین نے سر کٹا لیا ہے پھر بھی حسین دے نانے دا نا پیا گونجدا ہے حضرات ذوالفقار کہنے لگے اس نوجوان کو قتل کرو سیدہ زینب اٹھیاں علی دی شیر بیٹی خون حیدری جسم دے اندر سی اور جدو بولیاں تے پورے دربار نو انج لگا جویں اج علی بولے علی بولے سیدہ زینب نے آکھیا یزید پلید اس زین العابدین میرے بھائی حسین دا اکلا وارث بچے ہے اے جو تو میرے ویر حسین دی نسل ٹرنی ہے میں اج تک تے کوئی گل نہیں کیتی کوئی ہاتھ نہیں اٹھائے تیرے بارے صبر کیتا ہے میں ہاتھ اٹھاندی تے اللہ زمین و اسمان نو بدل دینا سی ہاتھ اٹھا دیندی لیکن اساں تے صبر کیتا ہے ہاتھ نہیں اٹھائے یا اللہ جویں تو راضی ہے جنہ دکھاں وچ دل بر راضی اونا تو سکھوارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے لیکن ہون اگر تو زین العابدین وال اکھ بھی چکی یا زین العابدین نو ہاتھ بھی لایا میں ایسی بد دعا تیرے واسطے کراں گی قیامت تک واسطے نشان عبرت بن جائے گا جدوں انہیں انہیں سیدہ زینب نے گل کی تے یزید ڈر گیا حضرات ذوالفقار انہیں آکھیا انہوں چھڑ دیو زین العابدین نو میرے آقا علیہ السلام دے غلامو اے ہن جدوں قافلہ مدینے وال ٹریا نا تے رستے دے وچ ایک جگہ تے قافلے نو روکیا گیا ایک مائی وڈیری گھر وچوں باہر آئی اور مائی آ کے نا حضرت سیدہ زینب دے کول کھلو گئی سیدہ زینب نے پردہ کیتا سی تے مائی کہن لگی جی اے کچھ کھانا ہے سکیاں روٹیاں سن کچھ کھانا سی کہن لگی اے میں تحفہ دینا چاہنی ہاں لے جاؤ سیدہ زینب نے آکھیا اسی پردیسی ہاں ساڈے نال اجے تک کسے انج پیار نہیں کیتا بی بی تو سانو جاننی ہے وڈیری مائی سی وڈیری مائی کہن لگی مینوں نہیں پتہ تسی کون ہو اے قافلہ کون ہے تسی مسافر ہو میں نہیں جاندی تے سیدہ زینب نے آکھیا پھر تو ساڈے نال اتنا پیار کیوں پئی کرنی ہے سانو یہ تحفہ کیوں پئی دینی ہے حضرات ذوالفقار او وڈیری مائی بول کے کہن لگی کہ میں ایک اپنی مالکن دے گھر کام کرنی سا تے میری مالکن نے مینوں نصیحت کیتی سی کہ اے بی بی ایک ویلا آوے گا کہ اس تیرے بازار دے وچوں جتھے تیرا گھر ہے ایک قافلہ گزرے گا پردیسیاں دا انہاں پردیسیاں دا جدوں قافلہ گزرے تے انہاں نوں کھانا کھوا دیوی انہاں نوں پانی پلا دیوی کوئی تحفہ دے دیوی حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ کہن لگیاں کہ اے مائی او کیڑی مالکن او مالکن دا نا کی ہے جن نے تینوں نصیحت کیتی مسلمانوں روح تڑپ جائے گی او وڈیری مائی بول کے کہن لگی میری مالکن دا نام مدینے وچ رہن والی فاطمہ الزہرا ہے فاطمہ الزہرا محمد مصطفی دی بیٹی شہزادی انہاں دے گھر میں خدمت کردی رہی ہاں جدوں ماں دا نام پردیساں وچ سنیا او سیدہ زینب دا اس ویلے کی حال ہویا ہوے گا جدوں ماں دا نام انہاں پردیساں وچ سنیا سیدہ زینب دی آنکھاں وچ اتھرو آ گئے تے کہن لگیاں اے مائی ذرا اس گھر دی کوئی ہور بھی گل سنا کی یاداں نے تیریاں اس گھر دے نال حضرات ذوالفقار مائی وہ رو کے کہندی ہے اے میری بیٹی اس فاطمہ دے گھر وچ دی ایک بیٹی بھی ہوندی سی جس بیٹی دا نام زینب میں اس بیٹی دے نال بڑا پیار کر دی رہی ہاں او دے پتر حسن تے حسین نال بڑا پیار کر دی رہی ہاں میں انہاں نوں غسل بھی ہتھاں نال کرواندی رہی ہاں انہاں نوں کھانا بھی بنا کے کھواندی رہی ہاں حضرات ذوالفقار سیدہ زینب دی اکھاں وچ اچھا مچھا میں اترو آ گئے حضرات ذوالفقار دسیا نہیں میں زینب تے بول کے کہن لگیاں اماں تو پردیسیاں نال پیار کیتا دس میری کی خواہش نہ تیری خواہش پوری کر دینا حضرات ذوالفقار مائی بول کے کہندی اے تو آپ مسافر مسافراں دا ٹولا ہے اے پورا قافلہ مسافراں دا ہے تانوں آپ لوڑ میری کی خواہش پوری کرنی ہے حضرات ذوالفقار سیدہ زینب نے آکھیا اے اما تو بول کے میری زبان وچوں نکلن دی دیر جو خواہش کرے گی میرا رب پوری کر دے گا حضرات ذوالفقار مائی نے جڑی خواہش کی ہے بول کے کہن لگی دیے پھر اللہ کی بارگاہ وچ دعا کر کہ میں دعا کرنی ہے انشاءاللہ
میری ملاقات زینب نال ہو جائے، میری ملاقات حسن تے حسین نال ہو جائے، جنہاں نوں مدینے دے وچ میں پال دی رہی ہاں، جنہاں دے نال مدینے وچ پیار کر دی رہی ہاں، او درد دل رکھن والے ذرا غور نال سنیا جے، جب سیدہ زینب نے مائی دی خواہش نوں سنیا تے چھم چھم اکھاں وچ اتھرو آ گئے تے مائی دے سینے دے نال لایا تے کہن لگیا اللہ تیری خواہش پوری کر دیتی ہے، جیڑی زینب نہ گلاں پئی کرنی ہے، میں یا زینب جس زینب دے نال فاطمہ دے گھر وچ پیار کردی رہی ہے، او جڑے حسین دیاں زلفاں نوں آندی رہی ہے، نیزے تے سر پئی نہیں ہے، سو حسین دا سر حضرت زوکار جدوں مائی نے اپنی گل سنی اس مائی دیاں چیخاں کر گئیاں، حضرت زوکار تھاڑا مار مار پئی رہندی ہے تے اللہ دی بارگاہ وچ عرض کردی ہے اے میرے مولا کیڑا دل وکھائی اے حسین تیرا نبی دے بیٹے تے کھڑ مارے آئے، جدوں دل کردا سی نبی دے سینے تے قرآن نازل ہوندا ہے، اس سینے تے حسین چڑھ کے کھڑ رہندا سی، زینب نبی دے بیٹے تے سوار ہون والی، انہاں ظالماں نے اونٹاں دیاں ننگیاں پشتاں دے اے پاک بیبیاں نوں سوار کر دتا ہے، اے مولا یزیدیاں نوں برباد کر دے، حضرت زوکار مائی نال زارے پکار روندی ہے، نال روندیاں روندیاں چیخ ماری تے چیخ مار کے اپنی جان بھی دے دیتی، اس مائی کو دکھ برداشت نہ ہویا، اس واسطے بھی صاحب کہندے نے یا سجنا اساں توڑے نبھائی جان تیرے جے تو راضی ہو جاوے تو مل گئی گل خدائی، جے تو راضی ہو جاوے تو مل گئی گل خدائی۔ زوکار قافلہ ٹریا مدینے وچ آیا، حضرت امام زین العابدین نو جیل وچ قید کر دتا گیا تے ایک بندہ بول کے کہن لگا زین العابدین تانوں جیل وچ قید کر دتا گیا، انہیں ویکھیا ایک فوجی نے باہر رات دا ویلا ہویا تے کہن لگے حضور تسی لڑ نہیں سکدے، امام زین العابدین نو کہن لگے ایڈا بہادر علی دا خاندان تے اے یزیدی اننے کو تواڈے واسطے کی سن، کیا تواڈے کول طاقت نہیں سی؟ امام زین العابدین نو بیڑیاں لگیاں سن لوہے دیاں زنجیراں پیراں وچ بھی ہتھاں وچ بھی، امام زین العابدین نے اشارہ کیتا او لوہے دیاں زنجیراں ٹوٹ گئیاں، توجہ ہے وے او لوہے دیاں زنجیراں ٹوٹ گئیاں، انہاں کہا حضور اتنی طاقت والے کہ اشارہ کرو تے لوہے دیاں زنجیراں ٹوٹ جاندیاں نے تے یزیدیاں اگے ہلے بھی نہیں، حضرت زوکار فرمایا اے ساڈی طاقت ہے، کربلا وچ ساڈا صبر ہے، ساڈی طاقت ہے، طاقت ہوندیاں زور نہیں لایا، اگر اسی چاندے تے او کی سن یزیدی، انہاں واسطے تے علی دا کلہ اکبر ہی کافی سی، عباس ہی کلہ کافی سی، لیکن اوتھے صبر وکھانا سی، ایتھے ہن تینوں طاقت دکھائی ہے کہ اللہ نے اہل بیت میں طاقت کنی عطا کی۔ میرے آقا علیہ السلام دے غلاموں ایک قربانی اہل بیت اطہار نے پیش کر کے سانو دسیا حضرات کہ اہل بیت اطہار دا گھرانہ آئے وے سیخاں اتے مکھن جمانا ڈاڈا اوکھا کام ہے، سیانے حضرات بزرگوں سیخاں اتے مکھن جمانا ڈاڈا اوکھا کام ہے، بچڑے دے کے دین بچانا بس سخی حسین دا کام ہے، سخی حسین دا کام نہیں۔ حضرات زوکار تساں کربلا دی واپسی دے کچھ واقعات کچھ موٹیاں موٹاں گلاں سنیاں، اگلے جمعے ہن اے جڑے یزیدی نے جنہاں ظلم کیتا ہے انہاں دا انجام کی ہویا، یزیدیاں نال کی بنی کیویں ایک ایک کر کے اللہ نے انہاں نو عبرت دا نشان بنایا ہے، جننے یزیدی سن انہاں یزیدیاں دا عبرتناک انجام اگلے جمعے تسی سنو گے انشاءاللہ۔ اللہ سانو عمل کرن دی توفیق نصیب فرمائے، واخر دعوانا الحمدللہ۔